السلام علیکم ناظرین، میں ہاں تہاڈی میزبان کائنات ملک تے جناب تساں اج آئے ودو خوبصورت سراب دیہات وچ اور اج اساں تو کڈک لیندے پیو گنا۔ جی بالکل، جے کو اساں چینی سارے ملک دے وچ چینی دا بحران تھی ویندے یا ہوندا ریٹ ودھ ویندے اور ادن چینی مافیا جڑا نا جناب وہ مہنگائی کر دیندے اور جن دے نال کچھ جڑے سارے لوگ ہیں جڑے کہ زیادہ منافع کھاواں دے چکر دے وچ چینی کو غائب کر دیندے تے ہوں بعد ڈیوں ڈی چینی ودی ویندی ہے اور چینی ذریعے میٹھے میٹھی شے ذریعے میٹھی چینی ذریعے او سارے روزمرہ زندگی دے وچ ہوندا کیا کردار ہے یہ سب کو پتہ ہے۔ مٹھائی وچ استعمال تھیندی ہے، چاہ دے وچ استعمال تھیندی ہے جناب، اور مختلف سارے جڑے ہیں ضرورتاں ہوندے وچ وی استعمال تھیندی ہے جناب۔ تے اے او گنا ہے جناب، اج اساں گنے دی فصل موجود ہے سے اے سر تسا دے دے پے اسے گنے دی فصل ہے جناب، اور اے گنا جڑا ہے پنجاب دے وچ بہت زیادہ کھیا ویندے پنجاب دے علاقے چ، اور اے اے جڑی فصل ہے جناب اے کوئی سال دے بعد فائے دیندی ہے، اے سالانہ بنیاد تے فصل اگدی ہے۔ انہاں چھوٹے چھوٹے ڈلیاں جڑے ہیں گنے دے اے کٹ تے سیدھیاں جڑے سمال تے جڑا نا فصل تیار کرانا سے جڑا وہ پیک بڑے ویندے چھوٹے چھوٹے، اور ہوندے نال بھلا پورا سال جڑا ہے اے کوئی حفاظت ہوندی ہے، اور ان دے بعد گنا تیار تھیندے تے جڑا شوگر مل مافیا مالکان جڑا نہ ہن کو پرچیز کریندے تے اے او مٹھاس ہے جے کو تو کوئی شوگر دی بیماری ادن بھی جناب شوگر بیماری تھی گئی ہے تے ہی گنے دے نال اساں میٹھا زیادہ کھاونا شوگر تھیندی ہے تے اے جڑی او شوگر دا جڑا پیدا تھیندی ہے کیویں تھیندی ہے ان دے نال کیا کیا شے بڑھدی ہے اج میں اساں تک میں دسے اساں جناب اے گنا ہے گنے دے نال جڑی چیزاں پیدا تھیندن ایک تو ہے کہ ہی گنے دی رس باقاعدہ کڈی ویندی ہے یہ تسا دے دے پیو سو موٹا تازہ گنا ہے جناب اے اگلے ایک تو ہندا اے جڑا کٹ کٹ تے گنڈھے دی شکل وچ گنڈھیری دی شکل ہے جڑا نا چھوٹے چھوٹے لوگ جڑے شہر دے وچ اپنا ایک روزگار دا ذریعہ بڑائی بیٹھے ہوندن گنا ہن دے بعد گنے دے کو سیل تھیندے اے ہوندا رس پیون واسطے گرمی دی خصوصاً گرمی دے موسم وچ گرمی دی شدت کو کور کرن واسطے روکن واسطے خود کو گرمی کو دے لوک نو بچاون واسطے بیماری کو بچاون واسطے جناب ہندی رس استعمال تھیندی ہے۔ جوس چ کو گنے دا جوس آکھیا ویندے اے ہن دے وچ اے استعمال ہند نال نال گنڈھیریاں بڑھائے ویندن، اور ہن دے بعد اے گنا جڑا ہے گڑ ہند نال بڑھدے گڑ سادہ بھی بڑھدے اور جڑا نا میوے والا بھی بڑھدے تے اے لوگوں دی اپنی چوائس ہوندی ہے گڑ دی بڑے وچ چاول کھاؤ یا گڑ دی بڑی وی چاہ پیو تاں یقین کرو اتنا مطلب ایک اپنے اندر انرجی جی فیل کریں تو ایک خصوصاً سردی دے موسم وچ، اور نال نال جناب ہند نال وال تساں اے گنا جڑا ہے جڑے اتھوں دے کاشتکار ہیں ایک منے دے حساب تے گنا شوگر مل مالکان دے حوالے کرے دین تے اتھوں والا شوگر جڑے مل مالکان ہیں ہنا کڑوں وال پیچھے چینی بڑائی ویندی ہے جدید طریقے دے نال چینی جڑی کے مارکیٹ وچ آئی ویندی ہے، براؤن شوگر وی آکھ دوں اساں اساں کو چٹی چینی بھی آخ دوں دو قسم دی چینی تیار تھیندی ہے نال دے نال ہند نال جڑا نا چینی دے ککو بھی تیار تھیندی ہے جناب بالکل اے ہندا رس نکتا ویندے اے جڑا رس ہندا ایتھے وڈے مطلب کچھ لوگ دا خیال ہوندا کہ جناب اساں گوڑ تے ککو بھی خود سیل کروں پر تاکہ ساری اساں خود ویچوں تاکہ جڑا نا سارے کو ذریعہ مبادلہ آوے سارے کو پیسے آوین تا صرف ہن نال ویچن دے نال نال گنا ویچن دے نال نال اساں ایتھے والا مقامی طور تے وڈے وڈے کڑھا جڑے ہیں او پکائے ویندن بھات والے بلدی پی ہوندی ہے اے سارا گنے دا رس جڑا نا او ہندے وچ لگے کھڑے ہوندے ہیں کو اساں انجن پیٹ اکسوں تے او جڑے ہیں ہن دے بعد جناب او لگے ویندن او رس کڈ تے تے او پکایا ویندے پکن دے بعد او مختلف شیپ وچ یعنی کہ تساں جڑے گھاٹی تھیندی ہوں تساں ککو دے طور تے پتلی پتلی جیویں کہ ماکھی سٹائل ہے تے ماکھی سٹائل وچ اے لکوڈ ککو تیار تھیندی ہے جڑے کہ دیہات دے لوگ بڑے شوق نال روٹی دے نال کھاندے ہیں ہن دے وچ گرم کرتے ہن دے وچ دیسی گھیو سٹتے تے نال دے نال مکھن سٹتے کھاؤ روٹی تے بڑا اچھا سندی ہے بہت مزہ آندے تے اے وی میں بچپن جڑے نا کھا دے تے میں یقین کروں ہن تک بھی او ذائقہ میں نہیں بھولدی ایویں شہر دے لوگ بھی بڑے اج کل شوق نال ککو گھندن اور او ٹیسٹ کرے دن کہ جناب اے او چیزاں جڑے قدرتی چیزاں اے کیمیکل کو پاک ہیں اساں بازار ویندوں مختلف کیمیکل دیاں چیزاں گھندوں بڑیاں وا جڑے کہ ساری صحت واسطے جڑے نا خطرناک ہوندن
سارے ساری نہ صرف ساری صحت بلکہ سارے بالیں دی صحت واسطے بھی خطرناک ہوندے ہیں. لیکن گنا او وحد اللہ تعالیٰ دی طرف پلیتا ہوا ایک تحفہ ہے, نعمت ہے, جن کی اصا اگر ان جوس پیوں تو انرجی آتی ہے, ڈھیر سارے بیماریں کو سکو بچن دا موقع ملتا ہے, گرمی کو بچاؤ دا موقع ملتا ہے, اویم سردی کے بچ جانا سردی کو بچن کا ہوتا ہے, اویم ہندا گڑ کھاؤ یا گڑ کی بڑی بھی چاہ پیو تو وہ بڑا لذیذ ذائقہ ہوں اور وہ بھی انرجی پیدا کرے ہیں. والی دی ککو ہندے نال گنڈیریاں, والی دی جناب چینی تھی گی, یہ مختلف یعنی کہ ایک درخت دے تساں, ایک پھل دے تساں, تے ایک اجناس دی تساں ڈھیر سارے فائدے چاہ سکدو. ایویں نہ اے جڑے تساں لے دے پیو اے بطور چارہ بھی جانور دا استعمال تھیندے, اے اور چارے دے طور تے اسا وا کٹیا ویندے جڑے بطور چارہ جانور دا استعمال تھیندے, نال دے نال اے جڑی سک ویندی اے ہندی اتلائی حصہ تے اے بطور ایندھن بھی استعمال تھیندے, لوگ اے چاہ ویندے بھریاں باتیں اور ایتھا ون تے ہندو تے جلے دین لکڑی دی جاتے گیس دی جاتے, اے بڑا زبردست ہوندے اور بڑا ہندی بھا جی ہوں ماشاء اللہ بڑی گرم ہوں. تو اس اج تک اتنا دیہات اور فصلیں نال متعارف کراون کا مقصد یہ آ کہ سارے علاقے دے وچ سارے وسیب دے وچ بہت خوبصورت سارا پاکستان ہے, اتنا مختلف قسم دیا فصلات اگدے تے گنا ہوندے چوں اہم حصہ ہے, اور جنوبی پنجاب دے وچ کیونکہ زراعت دا علاقہ ہے, زرعی علاقہ ہے, اتنا زمین ہے اور زیادہ تر لوگوں کا جڑا زرع معاش ہے وہ کاشتکاری ہے, سبزیاں بھی اگدن لیکن اے فصل بھی ضرور اے اے سالانہ بنیادیں تے فصل ہے. تو جناب یقیناً تسا اج ہی فصل کو جتھے اس گنے دے کہ اور تساں بجائے کہ چینی کھاؤ بجائے کہ تساں بے رس پیو, اگر تساں تازہ گنا گھنتے یا ہندا رس کڈوا تے پیو تو یقیناً تہاڈی صحت بہترین تھی سی, چست تے ترو توا توانائی تساں فیل کرے سو اور تہاڈی ذہنی بھی اچھی نشو نما تھی سی, تیرے جلدی امراض بھی ختم تھی ویسن, اے بڑا خوبصورت قیمتی فصل ہے اور ہندی انجوائے کرو گنڈھیری کی شکل ہے. میڈیکل چاہتے کہ تساں اگر ایکسرسائز کرنے بارے مضبوط کرنا ہوئے اپنے ڈندے کو تو گنڈھیری چبو, ہندے نال اے تھی سی کہ تیرے مسوڑے جڑے نا اے مضبوط تھی سن اور وہ ہندے نال تیرے ڈندے کو اور تیرے گلا جڑے گلے دے مختلف بیماریاں ہندے کو چھٹکارا پوی سی. تے یقیناً اج تھوڑا جا ایک طرف ہی پروگرام سا کو نکھا لے تے ضرور آیا کرو, ٹائم کٹ تے ان چیزیں کو ڈٹھا کرو اور انجوائے کیتا کرو. تو ہند نال کائنات ملک کو دے سو اجازت, زندگی دے مفاق رہسی تے ول حاضر تھیساں, اللہ حافظ.